چڑھدے پنجاب تے لہندے پنجاب دے بھراواں نوں میرا سلام۔ پروگرام سچ بول پنجابی دے نال میں تہاڈا اپنا میزبان چوہدری اختر سمیل رجوکا۔ جے تساں حالی تائیں میرے اس چینل نوں سبسکرائب نہیں کیتا تے گھنٹی دا بٹن وجا کے سبسکرائب کر لو تے کمنٹ وی کرنا تے شیئر وی کرنا ہے۔ تے آؤ ہن چلیے پروگرام تے۔ شہباز شریف دی ہے۔ کیا تسی اس حکومت توں مطمئن ہو؟ نہیں، کوئی نہیں مطمئن بھائی۔ کی وجہ ہے؟ وجہ ہے انہاں، لوک آٹا لین آئے، مجبور ہو گئے، حکومت مجبور کیتا انہاں نوں اس حالات لیاون کان۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ اچھا، ایہہ دسو بھئی جیہڑی ہن موجودہ حکومت ہے، نون لیگ دی ہے۔ جی۔ کیا تسی اس حکومت توں مطمئن ہو؟ نہ جی نہ، بالکل کوئی مطمئن نہیں، کیونکہ عمران خان دے دور وچ آٹا تقریباً کوئی 50 کو روپے کلو سی، تے نال ہی ہن 100 روپیہ کلو دا فی نال رل گیا، ہن 150 روپے کلو دا مل رہیا آٹا۔ اس واسطے غریب آدمی دی دیہاڑی اوہی 700 ہے، لیکن اوہ غریب آدمی کی کرے؟ گھیو آ تے اوہ مہنگا ہو گیا، سبزیاں تے اوہ نہیں ہتھ لاؤن دیاں۔ فروٹ ہے تے مطلب ہے کہ جیہڑا 150 نوں سیب سی، ہن 350 نوں مل رہیا۔ کیا اس حکومت دا فائدہ ہے؟ اس حکومت نے آ کے غریب لوک نوں پس چھڈیا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اچھا، شہباز شریف دی۔ جی، جی۔ اچھا، کیا تسی اس توں مطمئن ہو؟ سر، مطمئن نہیں ہیگے، اس وجہ توں کہ حالات بہتا ہی سنگین ہو رہے نیں۔ جی۔ ایہہ مہنگائی زیادہ ہو رہی ہے، اس توں بعد ایہہ غریب بندہ غریب تر غریب ہو رہیا ہے، امیر بندہ امیر ہو رہیا ہے۔ غریب بندہ منگ پن کے ہی گزارا کر رہیا ہے اپنے، یعنی کہ کاروبار دے حالات ایداں دے ہیگے نیں کہ بندہ پورا شام تیکر اتر ہی نہیں سکدا۔ جڈا وی دکاندار ہیگا، جو وی حالات اس بازار دے یا اس تحصیل بھوآنے دے ہیگے نیں، اوہ تسی بازار جا کے آپ تسلی مزید کر لیا جے۔ تہانوں پتہ لگے گا کہ ایہہ کاروبار ڈسٹرب ہوئے پئے نیں مہنگائی دی وجہ توں، کس طرح گزارا کر رہیا۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ اچھا سر، ایہہ دسو، جیہڑے ہن موجودہ حالات چلدے پئے نیں، ہاں جی۔ شہباز شریف دی حکومت ہے۔ بہت مہنگائی ہے، سب توں زیادہ غریب بندہ بہت پریشان ہے، حد توں زیادہ پریشان ہے۔ مہنگائی جیہڑی ہے نا، ہائی سپیڈ نال جا رہی، فل زیادہ، ٹھیک ہے نا؟ تے غریب بندہ اپنی روٹی نہیں پوری کر سکدا، اتنی مہنگائی زیادہ ہے۔ حکومت جیہڑی فی الحال تسی اس حکومت توں مطمئن ہو جیہڑی ہے موجودہ حکومت ہے شہباز شریف دی؟ نہیں۔ ٹھیک۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ اچھا، ایہہ دسو، موجودہ حکومت ہے شہباز شریف دی۔ ہاں جی۔ کیا تسی اس حکومت توں مطمئن ہو کاروبار دے حوالے نال؟ نہیں۔ کی وجہ ہے؟ کام ہے نہیں، 18واں روزہ ہو گیا، بازار میں بندہ نظر نہیں آ رہا۔ جی، جی۔ کاروبار ہے نہیں بازار میں، حالات تنگ ہوئے ہوئے ساروں کے۔ مہنگائی اتنی ہو گئی، ہر چیز کے ڈبل ڈبل ریٹ ہوئے ہوئے ہیں۔ ہم کیا کر پاؤں؟ دل نہیں کر رہا کام کرنے، اتنی مہنگائی ہوئی ہے۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ اچھا، ایہہ دسو بھئی، جیہڑی ایہہ موجودہ حکومت ہے، ایہہ شہباز شریف دی ہے۔ جی۔ کیا تسی اس حکومت توں مطمئن ہو؟ نہیں، کوئی نہیں مطمئن بھائی۔ کی وجہ ہے؟ وجہ ہے انہاں، لوک آٹا لین آئے، مجبور ہو گئے، حکومت مجبور کیتا انہاں نوں اس حالات لیاون کان۔ تنگ ہو کے بیچارے آئے نیں، جنہاں نوں آٹا ملدا، یعنی کہ 100 چوں 30% آٹا مل رہیا، دوئے سارے خالی جا رہے نیں۔ اوہ خرید وی نہیں سکدے، انہاں نوں ملدا ہی نہیں پیا۔ انہاں نوں کی کیتا جائے؟ انہاں نوں کوئی حل ہی نہیں دسدا پیا بھئی ایہہ عوام دا ایہہ بیڑا پار ہوسی گیا۔ انہاں حالات خود پیدا کیتے نیں اس حکومت نے۔ غریب جیہڑے بھکھے مردے پئے، انہاں دے بچے مر رہے نیں۔ اسی آپ خود آٹا وی الگ لیا ہے، لیکن پھر مطمئن کوئی نہیں اسی اس حکومت تے۔ اچھا، ایہہ دسو، تسی وی اس حکومت تے مطمئن نہیں؟ نہیں ہے۔ انشاءاللہ جی عمران خان آوے گا اور اوہ اس ملک نوں ایہہ جیہڑی بیڑی ہے نا، اس طوفان وچ آئی ہوئی حکومت دی، عوام دی، اوہنوں کڈھ کے انشاءاللہ عمران خان لے جاوے گا پتن تے، انشاءاللہ۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام جی۔ اچھا، ایہہ دسو بھئی، جیہڑی ہن دی موجودہ حکومت ہے شہباز شریف دی، جی سر۔ اس توں تسی کیا مطمئن ہو یا نہیں؟ مطمئن ہاں جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ اچھا، انج ہے بھئی، ایہہ جیہڑی موجودہ حکومت ہے، جی، جی۔ تے مہنگائی وی بڑی زوراں تے۔ جی ہاں، جی ہاں، بہت مہنگائی ہے جی۔ ٹھیک ہے۔ جی، جی۔ ہن جیہڑی موجودہ حکومت ہے، اوہ ہے شہباز شریف دی۔ جی، جی۔ کیا تسی اس توں مطمئن ہو یا نہیں؟ نہیں، اسی کوئی نہیں مطمئن جی۔ کیویں نہیں مطمئن؟ او سر جی، بہت مہنگائی ہے، بہت لوکاں نوں آٹا لینا پیندا، لینا لگ کے بہت اج کل حالات خراب ہن بھائی جان۔ اچھا۔ بڑا بڑا کم کردے آں تاں وی بچہ آٹا نہیں پورا ہوندا، چینی نہیں پوری ہوندی، کھنڈ نہیں پوری ہوندی، گھیو نہیں پورا ہوندا، دوائی لین جائے تاں بھائی جان بچے بھکھے رہ جاندے نیں جی۔ جی۔ جی ناظرین، تساں بھائی دیاں گلاں سنیاں کہ ہر چیز جیہڑی ہے بہوں مہنگی ہو گئی ہے۔ جی، جی۔ السلام علیکم بھائی۔ وعلیکم السلام۔ اچھا، ایہہ دسو بھئی کتھوں ہو تسی؟ ضلع خانیوال۔ ضلع خانیوال چوں۔ جی۔ تے ہن دا جیہڑا دور چلدا پیا ہے، ہاں جی۔ نون لیگ دی حکومت ہے۔ ہاں جی۔ کیا تسی اس توں مطمئن ہو؟ نہیں۔ کی وجہ ہے؟ وجہ ہے کہ مہنگائی اتنی، عوام مر رہی آٹے پچھے۔ ڈالر اتنا مہنگا ہو گیا، گیس، بجلی، ہر چیز مہنگی ہے۔ عوام نہیں گزارا کر رہی، عوام بھکھی مر رہی ہے۔ ٹھیک ہے۔ ہاں جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہن جیہڑا موجودہ حالات جاندا پیا ہے، دی حکومت ہے، او ہے نون لیگ، جی شہباز شریف دی۔ شہباز شریف دی۔ شہباز شریف دی۔ اچھا، تسی اس حکومت توں مطمئن ہو؟ کوئی نہ۔ کی وجہ ہے؟ وجہ اوہی جیہڑی مہنگائی ہن کیتی کھلوتے نو۔ اس توں تاں بندہ ملک بہت ذلیل ہے۔